السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له، ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن محمدًا عبده ورسوله، أرسله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. أما بعد فإن خير الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين، وكان الله بكل شيء عليما. وقال الله تبارك وتعالى في كلام المجيد
والفرقان الحميد قل يا أيها الناس إني رسول الله إليكم جميعا صدق اللہ العظیم۔ حاضرین و سامعین حضرات، بزرگوں، دوستوں، انتہائی قابل احترام مؤسسات، موقرات، اسلامی، روحانی، ایمانی ماؤں، بہنوں اور بیٹیوں، ہر قسم دی حمد و کبریائی، عظمت و بلندی اللہ خالق و مالک دی ذات بابرکات واسطے ہے۔ درود و سلام بے حد و حساب سید الکونین رسول الثقلین حضرت محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم دی ذات گرامی تے اللہ پاک دیاں بے شمار رحمت نازل ہون صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین دیاں قبراں تے، بلکہ اس کائنات کے اندر جدو تو دنیا بنی ہے آج تک جتنے بھی نیک لوگ آئے اس عارضی فانی جہان تو چلے گئے، اللہ نیکوکاراں دے درجات بلند فرمائے، گناہ گارانوں اللہ پاک اپنے فضل و رحمت نال معاف فرمائے۔ صاحبوں اور ساتھیوں، آج اس مختصر خطبہ جمعۃ المبارک دا جو موضوع ہے ختم نبوت دے عنوان تے دعا فرمانا، اللہ حق کہن دی، حق سن دی، سن سنا کے اللہ میرے سمیت اسا سبنا نو عمل دی توفیق عطا فرمائے۔ قرآن پاک دا 22واں پارہ سورۃ الاحزاب، اللہ پاک نے ختم نبوت دا اس طرح خطاب فرمائے، اس طرح اعلان فرمایا ہے، ما کان محمد ابا احد من رجالکم، محمد صلی اللہ علیہ وسلم تواڈے مرداں وچوں کسی دے باپ نہیں، ولیکن رسول اللہ، لیکن اللہ دے رسول نے، وخاتم النبیین، اور نبیاں دے اخیر تے آن والے یا نبیاں نو ختم کرن والے، وکان اللہ بکل شیء علیما، اللہ ہر شے دا علم رکھن والا ہے۔ قرآن پاک نے ایک اور مقام تلاوت کیتا ہے، سورہ اعراف کے اندر اللہ پاک فرماندے نے، قل یا ایھا الناس انی رسول اللہ الیکم جمیعا، میرے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم لوگانو اعلان کر دیو، انی رسول اللہ الیکم جمیعا، میں
کل جہان دے انسانہ واسطے رسول بنا کے بھیجا گیا۔ کسی نبی دے بارے اللہ نے منزل من اللہ کتاب دے اندر خاتم النبیین دا لفظ انجیل اندر، زبور اندر، تورات اندر یا کسی صحیفے اندر اللہ پاک نے یہ نہیں فرمایا۔ اگر نبی موسیٰ نو بھیجیا تو یہ نہیں فرمایا کہ نبی موسیٰ خاتم النبیین یا نبی عیسیٰ آئے انہوں دے بارے نہیں فرمایا کہ نبی عیسیٰ خاتم النبیین نبی یحییٰ آئے۔ الغرض کہ کوئی بھی نبی آپ تو پہلے آیا ہے تو اللہ نے او دا نام لے کے یہ نہیں آکھیا کہ اے میرا نبی مرداں وچوں کسی دا باپ نہیں، اللہ دا رسول ہے اور نبیاں نو ختم کرنے والا ہے۔ کی معنی ہے کہ اے دے بعد ہون کوئی اور نبی نہیں آتا۔ اے کسی بھی نبی تے کسی بھی آسمانی کتاب دے اندر اے جملے کسی اور نبی واسطے بولے نہیں گئے، اور کسی نبی نو اے بھی نہیں آکھیا گیا کہ تسی اپنی امت نو اے کہو کہ میں کل جہان واسطے اللہ دا نبی ہاں۔ ختم نبوت دے کئی دلیلہ نے، کئی دلائل نے۔ اللہ اکبر اللہ۔ کوئی نبی آیا اپنے علاقے واسطے، کوئی نبی آیا کسی قوم واسطے۔ اللہ پاک نے مختلف انبیاء دے نام لے۔ نبی شعیب دی واری آئی، اللہ نے وَإِلَىٰ مَدْيَنَ أَخَاهُمْ شُعَيْبًا، مدین والیاں دی طرف اسی انہاں دے بھائی شعیب نو بھیجیا۔ نبی صالح دی واری آئی، اللہ فرماندے نے وَإِلَىٰ ثَمُودَ أَخَاهُمْ صَالِحًا، اسی سمودیاں دی طرف یا سمود دی طرف اسی انہاں دے بھائی صالح نو بھیجیا علیہ السلام۔ عاد دی باری آئی، اللہ فرماندے نے وَإِلَىٰ عَادٍ قوم ہودا، اسی عاد دی طرف انہاں دے بھائی حضرت ہود نو بھیجیا۔ مختلف انبیاء دے تذکرے اللہ نے اس انداز اندر، لیکن جدو میرے پاک محمد دی باری آئی صلی اللہ تعالی علیہ وسلم، آپ نے یہ نہیں فرمایا کہ اسی آپ نو فلاں قوم وال، فلاں قبیلے وال، فلاں علاقے وال، یہ نہیں فرمایا، بلکہ فرمایا قُلْ يَا أَيُّهَا النَّاسُ إِنِّي رَسُولُ اللَّهِ إِلَيْكُمْ جَمِيعًا۔ قیامت تے آ سکتی ہے، کوئی اور نبی نہیں آ سکتا۔ اور ختم نبوت تے اور بھی دلیل ہے۔ اللہ پاک فرماندے نے مالک کائنات نے اپنے کلام اندر، اپنے قرآن اندر اس انداز اندر بھی ختم نبوت کا تذکرہ فرمایا۔ تیسرا پارہ آخر رکوع، اللہ فرماندے نے وَإِذَا أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ ثُمَّ جَاءَكُمْ رَسُولٌ مُصَدِّقٌ لِّمَا مَعَكُمْ لَتُؤْمِنُنَّ بِهِ وَلَتَنصُرُنَّهُ قَالَ أَقْرَرْتُمْ وَأَخَذْتُمْ عَلَىٰ ذَلِكُمْ إِصْرِي قَالُوا أَقْرَرْنَا قَالَ فَاشْهَدُوا وَأَنَا مَعَكُمْ مِنَ الشَّاهِدِينَ فَمَنْ تَوَلَّىٰ بَعْدَ ذَلِكَ فَأُولَٰئِكَ هُمُ الْفَاسِقُونَ۔ زمین تے نبی کسی نو بھیجیا، زمین تے کسی نبی نو رسول نو اجے بھیجیا نہیں۔ اللہ نے انبیاء نو بلایا، آدم نو بلایا،
نوح نو بلایا، موسیٰ نو بلایا، عیسیٰ نو بلایا، یحییٰ نو بلایا، زکریا نو بلایا، یونس نو بلایا، یوسف نو بلایا، شیس نو بنایا. جتنے بھی اللہ پاک نے نبی اور رسول بھیجنے سن سارے نو جمع فرما کے تے ایک وعدہ لیا. وعدہ کی وَإِذَا أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ نبیاں کو عہد لیا لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ تانوں نبوت مل جائے، تانوں کتاب مل جائے، تسی اپنی اپنی قوم نو اپنی اپنی امت نو واضح و نصیحت کر رہے ہو جو تانوں پیغام ملیا ہوئے، جو کتاب ملی ہوئے او دے مطابق اپنی اپنی قوم نو اپنے اپنے علاقے نو واضح و نصیحت کر رہے ہو. جی اللہ جی. فرمایا پھر ثم جاءکم رسول مصدق لما معکم پھر ایک ایسا عظیم الشان رسول آ جائے تورات دی تصدیق کرے، انجیل دی تصدیق کرے، زبور دی تصدیق کرے، آسمانی صحائف دی تصدیق کرے. تواڈے نبیان دی موجودگی چ آ جائے، تواڈے کول جڑی کتاب ہوئے تواڈی نبوت دی وہ تصدیق کرے. پھر یہ باوجود تواڈی کتاب نو سچا مننے، تانوں سچا مننے، اس دے باوجود تسا کی کرنا ہے لَتُؤْمِنُنَّ بِهِ وَلَتَنْصُرُنَّ اپنی اس کتاب دی تبلیغ چھوڑ دینی، اپنا انداز واضح و نصیحت دا اس کتاب کے مطابق چھوڑ دینا ہے. اللہ کی کرنا ہے لَتُؤْمِنُنَّ بِهِ وَلَتَنْصُرُنَّ میرے اس پیغمبر دی لیائی ہوئی شریعت، میرے پیغمبر نو جڑی شریعت ملی ہوئے او دے تے ایمان لے آنا ہے، تے ضرور ایمان لے آنا ہے. ایمان بھی لے آنا ہے تے میرے پیغمبر دے دست و بازو بن کے چلنا بھی. اگر میرے پیغمبر نو میدان کارزار دے اندر مجاہدہ دی ضرورت پیش آئے تے میرے پیغمبر دے تسا مجاہد بھی بننا ہے. وَلَتَنْصُرُنَّ پھر مالک کائنات فرماندے نے قَالَ أَقْرَرْتُمْ وَأَخَذْتُمْ عَلَى ذَلِكُمْ إِصْرِي نبیو کیا اس وعدے تے پکے ہو؟ نبیاں سارے آکھیا قالوا اقررنا اللہ جی اسی اقرار کر لے. مالک کائنات فرماندے نے قال فاشهدوا قالوا اقررنا انہاں سارے آکھیا جی اللہ جی اسی تیرے وعدے تے عمل کران گے، اسی وعدہ کرنے تے مالک کائنات فرماندے نے قال فاشهدوا پھر گواہ ہو جاؤ وَأَنَا مَعَكُمْ مِنَ الشَّاهِدِينَ میں بھی تواڈے نال گواہ. یہ سارا معاہدہ ہونے دے بعد پھر اللہ نے ایک تنبیہ کی تھی، ایک سختی دا انداز اختیار فرمایا فَمَنْ تَوَلَّى بَعْدَ ذَلِكَ فَأُولَئِكَ هُمُ الْفَاسِقُونَ. یہ تے اللہ نو علم سی نا کہ کسے میرے نبی نے اپنے وعدے تو پھرنا، کسے میرے نبی نے اپنے قول تو اپنے اقرار تو پھرنا نہیں. لیکن کئی دجال پیدا ہون گے، کئی جھوٹے نبوت دا دعویٰ کرنے والے پیدا ہون گے، قوم انہوں نے باور کرائے گی کہ جنہاں نو آسمانی کتاباں ملیاں اگر وہ آخری نبی دی موجودگی اندر اپنی کتاب دے مطابق تبلیغ کرن، اپنا کلمہ انہاں لوگاں نو پڑھان
او نبی جنہاں نو اللہ نے نبوت عطا فرمائی اونا کولو نبوت چھن جائے گی تے کوئی عام دعویٰ کرے تے کی خیال ہے او دین دے اندر شامل ہی رہے گا، او دین چو خارج ہو گیا جائے گا۔ اللہ فرماتے ہیں فَمَن تَوَلَّا بَعْدَ ذَلِكَ فَأُولَئِكَ هُمُ الْفَاسِقُونَ۔ جو کوئی اس وعدے تو، جو کوئی اس اقرار تو پھر گیا، او نبیاں دی صف چ نہیں رہے گا، او نبیاں دی صف چوں خارج ہو جائے گا، او گناہ گاراں چ شامل ہو جائے گا۔ اللہ اکبر۔ مالک کائنات نے اپنے پیغمبر دی ختم نبوت دا وعدہ نبیاں نو بھیجن تو پہلے لے لیا۔ اللہ، کوئی کہنے والا اس انداز اندر کہہ گیا نا، آندھا کاف کن دیاں منزلاں اجے پہلیاں ہی سن، کاف کن دیاں منزلاں اجے پہلیاں ہی سن، مٹی آدم دی جدوں گوئی ہوئی سی، لکھ دیتا ختم رسالتاں دا، لکھ دیتا ختم رسالتاں دا، جدوں میرے محمد دی لوئی ہوئی سی، آیا سارے جہان دا، آیا سارے جہان دا چن بن کے، جدی وچ بائبل دے پیش گوئی ہوئی سی۔ انجیل اندر بھی میرے محمد دے تذکرے، زبور اندر بھی میرے محمد دے تذکرے، تورات اندر بھی میرے محمد دے تذکرے۔ اللہ اکبر اللہ۔ سیدنا حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ آپ دی زبانی ختم نبوت دا تذکرہ بخاری دی روایت ہے۔ سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ فرماتے نے اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا، میری مثال ایویں جویں کسے نے کوئی محل بنایا، کسے نے کوئی کوٹھی بنائی، کسے نے کوئی بنگلہ بنایا، او دے وچ ایک اٹ رہ گئی سی لگن والی، تے جیڑا کوئی آندا سی، جیڑا کوئی ویندا سی، او جی عجیب انداز اندر ویندا سی کہ محل بڑا عالی شان ہے، کوٹھی بڑی عالی شان ہے، بنگلہ بڑا عالی شان ہے، لیکن آ ایک اٹ جیڑی رہندی ہے لگن والی، اے دی وجہ تو اس محل دی خوبصورتی چ کمی ہے۔ اللہ، او محل کی آدم، او محل کی نوح، او محل کی یوسف، او محل کی یونس، او محل کی یحییٰ، زکریا، دیگر انبیاء و رسل، تے او محل خوبصورت لگدا سی، پوری طرح خوبصورت نہیں سی لگ رہا۔ او دا اندازہ اج بھی لگا سکنے ہیں، کوئی بندہ مکان بناوندا ہے تے سارا پلستر کر لے تے جتھے گو لگی ہوئے اتھوں جدوں وہ لکڑاں نکل جاندیاں نے، وہ پلستر نہ کروائے تے وہ محل خوبصورت نہیں لگدا، وہ مکان سونا نہیں لگدا۔ ہر کوئی دیکھنے والا آندا ہے ٹائل پتھر بڑے خوبصورت نے، سارا ہی عالی شان ہے، لیکن اے جڑے تھوڑے تھوڑے سوراخ نے، انہاں دی وجہ تو اس مکان دی خوبصورتی چ کمی ہے۔ اللہ اکبر۔ آپ فرماندے نے او محل پوری طرح خوبصورت نہیں سی لگ رہا، جدوں اللہ پاک نے مینوں مبعوث فرمایا، او اٹ لگ گئی، او محل پوری طرح خوبصورت ہو گیا، نہ ہن او دے وچوں کوئی اٹ نکل سکتی ہے، نہ او دے وچ کوئی اٹ داخل ہی ہو سکتی۔ اللہ، آپ نے اپنی ختم نبوت کا تذکرہ اس انداز اندر فرمایا۔ اور ایک مقام تے سیدنا حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے،
پاک پیغمبر صلی اللہ تعالی علیہ وسلم فرماندے نے میں خواب چ دیکھیا میرے ہاتھ چ 2 سونے دے کنگن نے. اللہ اکبر. مسیلمہ کذاب مدینے آیا, نبی پاک صلی اللہ علیہ وسلم دے ہاتھ اندر چھڑی مبارک گئے. مسیلمہ کذاب دے نال او دے ساتھی بھی نے, او دے حواری بھی نے. مسیلمہ کذاب آندا اے محمد صلی اللہ تعالی علیہ وسلم اس بات دا وعدہ کر لو تواڈے جان دے بعد گدی نشین تواڈا میں بناں گا تے میں تواڈے تے ایمان لے آونا. آپ فرماندے نے اوے ظالما اگر تو مینوں اے گل کہے مینوں اے چھڑی دے دیو میں تینوں چھڑی بھی نہیں دیاں گا. تو گدی نشینی منگنے میں تینوں چھڑی بھی نہیں دیاں گا. اور سن لے میں خواب چ دیکھ چکیا تو ایمان نہیں لے آئے گا بلکہ تو تباہ و برباد ہو جائے گا. مسیلمہ کذاب یہ بات کر رہے ہیں. آپ صلی اللہ علیہ وسلم ایک صحابی انصاری صحابی رضی اللہ تعالیٰ عنہ جنہوں لقب خطیب انصار ملیا, انصار دا خطیب ہے. اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم فرماندے نے اے دیاں باتاں دا تسی جواب دیو تے میں جا رہا ہوں. تے آپ فرماندے نے میں خواب دیکھیا ہے, مینوں اللہ پاک نے خواب دکھایا ہے میرے ہاتھ دے اندر 2 سونے دے کنگن نہیں. میں خواب چ پریشان ہویا ہوں اے معاملہ ماجرا کی ہے. میں پھونک ماری ہے وہ 2 میں سونے دے کنگن اڑ گئے نہیں. حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ پوچھ دے نہیں سیدنا حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ اے ابو ہریرہ آپ دس فرمان دا آپ دس خواب دا کی مفہوم ہے. ابو ہریرہ نے رضی اللہ تعالیٰ عنہ سونے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے دسیا سی میں او پھونک ماری تے 2 جھوٹے نبوت دے دعوے دار, ایک اسود انسی ایک مسیلمہ کذاب نبوت دے جھوٹے دعوے دار. آپ فرماندے نے میں پھونک ماری 2 اڑ گئے کی مانا کہ 2 تباہ ہو جان گے. اللہ آپ نے اپنی ختم نبوت کا تذکرہ اپنی زبان اطہر تو اپنے زندگی دے لمحات اندر بیان فرمائے اور قرآن نے ایک اور مقام تے فرمایا ہے. میدان عرفات اللہ دا قرآن نازل ہویا ہے الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا. اللہ فرماندے نے میرے محبوب نبی صلی اللہ علیہ وسلم اسی آج دے دن تو آڈے دے دین اپنا مکمل کر دیتا ہے. کسی اور نبی نے اعلان کیتا ہے, کسی اور نبی دے پیغام آئے کہ کسی نبی نے کسی میدان چاکھیا ہوئے کہ آج اللہ دا دین مکمل ہو گیا ہے. کسی نبی نے اعلان نہیں کیتا, اللہ نے اعلان کروایا نہیں. یہ بھی آپ دی ختم نبوت دی دلیل ہے کہ آپ تے اللہ دا قرآن آیا فرمایا محبوب نبی صلی اللہ علیہ وسلم اعلان کر دیو آج دے دن اللہ دا دین مکمل ہو چکے ہے. اے دے اندر جو وعدہ کرے گا وہ بھی جہنمی ہے تے جو اے دے اندر گھاٹا کرے گا وہ بھی جہنمی ہے. آپ نے فرمایا صلی اللہ علیہ وسلم نبوت میرے تے ختم ہو گئی, میرے بعد خلیفے ضرور پیدا ہو گئے لیکن نبوت دا سلسلہ میرے تے ختم ہو گیا. اللہ مردہ جو آپ کسی دے باپ نہیں. کئی لوگ یہ سوال کر لیندے نے کہ آپ دے بیٹے بھی ہوئے نے. آپ نے حسن و حسین نو بھی اپنے بیٹے آکھیا. حسن و حسین بھی اس وقت چھوٹی عمر چ سن. آپ صلی اللہ علیہ وسلم دے جڑے بیٹے سن وہ چھوٹی عمر چی فوت ہو گئے سن. اس عمر دے دور نو پہنچے ہی نہیں سن
کہ انہوں نے مرد آکھیا جائے بچپنے چ فوت ہو گئے. اللہ اکبر. اللہ فرماتے ہیں ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین. پھر سوال یہ پیدا ہوتا ہے کہ ہر شخص دی خواہش ہوندی کہ جڑا کام میں کرنا میری اولاد بھی میرے نقش قدم تے چلے. کیوں جی ہوتا ہے کہ نہیں؟ میں تہاڈے کولوں پوچھنا چاہنا کیا میرے محمد نہیں سن چاہتے کہ میرے بعد مصلا میرے کسی پتر نو مل جائے، نبوت میرے کسی بیٹے نو مل جائے. اللہ اکبر. اللہ جے میرے محمد دے بیٹیاں نو نبوت نہیں ملی تو پھر کائنات اندر کوئی اور حق رکھدا ہی نہیں ہے. اللہ. اور آپ صلی اللہ علیہ وسلم اپنی ختم نبوت کا تذکرہ اس انداز اندر بھی فرما گئے. فرمایا میرے بعد کوئی نبی نہیں، اگر میرے بعد کسی نبی بننا ہوندا تو عمر بن خطاب نبی بنتا. اگر نبی بننا ہوندا میرے بعد عمر نو نبوت ملدی. آپ اس انداز اندر بھی اپنی ختم نبوت کا تذکرہ فرما گئے کہ میرے بعد کوئی اور نبی نہیں ہے. اللہ. اور کئی جھوٹے نبوت کا دعویٰ کرن گئے. اللہ اکبر. جویں ایک مرزا غلام احمد قادیانی جن نے نبوت کا جھوٹا دعویٰ کیتا. دعا کرو اے ملک پاکستان اے دی بنیاد کلمہ طیبہ دے. پاکستان کا مطلب کیا؟ لا الہ الا اللہ محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم. آپ دی ختم نبوت اور آپ دی عظمت کوئی بھی نبی، توجہ کرنا باتاں چاند ایک نے، کوئی بھی نبی آیا ہے اس نبی اور رسول دا استاد زمین تے، اس نبی اور رسول دا استاد زمین تے کوئی نہیں سی. اور مرزا غلام احمد قادیانی دے جھوٹے ہون دی اے بھی دلیل ہے کہ اے دے اساتذہ کوئی ہندوستان دے اندر کوئی پاکستان دے اندر اے عام انساناں کو پڑھیا ہے، لیکن میرے محمد صلی اللہ علیہ وسلم نے پڑھایا ہے تے رب کعبہ نے پڑھایا ہے. اللہ غور کرنا. مرزا غلام احمد قادیانی کئی دلائل جھوٹے پیش کرتے ہیں. اللہ دے قرآن نے آکھے کہ نبی عیسیٰ علیہ السلام، نبی موسیٰ علیہ السلام بنی اسرائیل دی طرف اللہ دے قرآن نے دسے وَإِذْ قَالَ عِيسَى ابْنُ مَرْيَمَ يَا بَنِي إِسْرَائِيلَ إِنِّي رَسُولُ اللَّهِ إِلَيْكُمْ مُصَدِّقًا لِمَا بَيْنَ يَدَيَّ مِنَ التَّوْرَاةِ وَمُبَشِّرًا بِرَسُولٍ يَأْتِي مِن بَعْدِهِ اسْمُهُ أَحْمَدُ. عیسیٰ علیہ السلام آندے نے میرے بعد جو آئے گا نا او دا نام احمد ہے. نبی کائنات صلی اللہ علیہ وسلم نے فرمایا میرے کئی نام نے، میرا نام ماہی بھی، میرا نام حاشر بھی، میرا نام عاقب بھی، میرا نام احمد بھی، میرا نام محمد بھی صلی اللہ علیہ وسلم. عاقب کا معنی ہے ختم کرنے والا، یعنی اے بھی نام جڑا ہے آپ دا اے بھی ختم نبوت ہے. حاشر ادا مفہوم وے کہ اللہ میری وجہ تو میدان محشر دے اندر لوگاں نو اکٹھیاں کرے گا.
یہ حاشر نام کسی اور نبی نو نہیں ملیا، ماہی نام کسی اور نبی نو نہیں ملیا، عاقب نام کسی اور نبی نو نہیں ملیا۔ اللہ اکبر۔ مرزا غلام احمد قادیانی، اللہ اکبر اللہ۔ دعا کرو جڑے اس وقت مرزائی نے، اللہ نے انہوں نے ہدایت نصیب فرمایا، کیونکہ ہدایت دی دعا کرنی چاہیے، اگر ہدایت نہیں تو اللہ تباہ و برباد فرمائے۔ ہندوستان دی اندر انگریز دی حکومت مقرر ہوئی، جہاد کے خلاف فتویٰ دین والا کون سی؟ مرزا غلام احمد قادیانی۔ میرے تیرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم فرمایا ثم اقتل ثم احیا ثم اقتل ثم احیا ثم اقتل ثم احیا۔ میرے تیرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم فرماندے نے میں اللہ دے رستے شہید ہو جاواں پھر زندہ کیتا جاواں، پھر شہید ہو جاواں پھر زندہ کیتا جاواں، پھر شہید ہو جاواں پھر زندہ کیتا جاواں۔ پھر آپ نے فرمایا صلی اللہ علیہ وسلم جہاد قیامت تک جاری رہے گا۔ میرے تیرے پاک نبی صلی اللہ علیہ وسلم فرمایا جہاد قیامت تک جاری رہے گا۔ تے جیڑا جہاد تے فتویٰ لائے کہ جہاد جائز نہیں، کیا وہ نبی ہو سکتا ہے؟ کیا وہ نبی ہو سکتا ہے؟ وہ نبی نہیں ہو سکتا۔ پھر کسے مقام دی آندہ ہے؟ حمامت البشرا کتاب دی صفحہ نمبر 20 اور 79 تے لکھ دیں آندہ ہے رسول اللہ خاتم النبیین نے اقرار بھی کر رہے ہیں، آندہ رسول اللہ خاتم النبیین نے صفحہ 79 دے لکھ دے اے میرے واسطے بات زیب ہی نہیں دین دی کہ میں نبوت دا دعویٰ کر کے میں دین چو خارج ہو جاؤں۔ آپ پہ اقرار کر رہے ہیں تو پھر نبوت دا دعویٰ بھی کر رہے ہیں۔ اللہ پیر پیر تے قدم قدم تے جھوٹ، اور جھوٹ بولن والا تے ولی نہیں بن سکتا، نبی کیویں بنے گا؟ اللہ پھر ایک دفعہ اعلان کرتا ہے آندھا ایک محمدی بیگم ہے، محمدی بیگم ہے، یاد رہے گا؟ مینوں وہی نازل ہوئی ہے کہ میرا نکاح او دے نال آسماناں تے ہو گیا ہے بھی یہ عزیز و اقارب، ہے بھی یہ برادری، آنا میرے دے وہی آئیے کہ تیرا نکاح اس محمدی بیگم نال آسمانہ تے ہو گیا ہے۔ اللہ میرے محمد دا نکاح ہویا عائشہ نال رضی اللہ تعالی عنہا۔ آپ فرماندے نے عائشہ کئی بار ریشمی لباس دے اندر لپیٹ کر کے خواب دے اندر تو مینوں دکھائی گئی، مینوں آکھیا گیا محمد اے تیری بیوی صلی اللہ علیہ وسلم۔ انہیں آکھیا میرے دے وہی آئی اے محمدی بیگم دے نال میرا نکاح آسمانہ تے ہو چکیا ہے۔ جدو او دے ورثاء نو پیغام کلیا نکاح دا، ورثاء نے انکار کر دیتا، ورثاء نے انکار کر دیتا۔ بات پوچھنی چاہنا امت دے وچوں کوئی نبی اگر اپنے امتیاں وچوں کسے گرانے نو آکھے کہ میں چاہنا میری شادی تواڈے گھر ہو جائے، ایمان نال دسو کوئی گھر انکار کر سکتا ہے؟ کوئی گھر انکار نہیں کر سکتا۔ وہ تو سمجھے گا کہ اس تو بڑی سعادت، اس تو بڑی خوش نصیبی، اس تو بڑی خوش بختی کی ہو سکتی ہے کہ ساڈا دماد اللہ دا نبی بن جائے۔ اینو رشتہ دین تو نہ انکار کر دیتا، دھمکیاں بھی لائیاں، سارا کچھ کیتا، لیکن انہوں نے رشتہ اینو دیتا
نہیں دیتا. وہ محمدی بیگم نال ایدہ نکاح نہیں ہویا. وہ محمدی بیگم کسی اور نال نکائی گئی, کسی اور دی اولاد انہوں نے جنم دیتا, لیکن ایدے نال نکاح نہیں ہویا. اور جیڑا جھوٹ بولے اور رب دا نبی نہیں ہو سکتا. غور کرے ہو جی, کئی ایک باتاں جہاد کے خلاف فتویٰ اے نے دیتا, محمدی بیگم دے نال نکاح دا دعویٰ اے نے کیتا کہ میرا نکاح دے نال ہوئے گا, لیکن ہویا نہیں. اپنی اصلیت دے بارے کدے آندہ ہے میں موسیٰ بھی ہوں, میں عیسیٰ بھی, میں موسیٰ بھی اور یعقوب بھی ہوں. عیسیٰ بھی, موسیٰ بھی اور یعقوب بھی ہوں, نیز ابراہیم بھی ہوں. نسلیں ہیں میری بے شمار, نسلیں ہیں میری بے شمار. کیا کوئی عقل مند دنا, کوئی دانشور, کوئی شعور والا کوئی کہہ سکتا ہے کہ میری نسلیں بڑیاں نے؟ وہ کہہ سکتا ہے؟ پھر کسی مقام پہ آندہ ہے, آندہ میں عیسیٰ, میں موسیٰ, پھر آندہ ہے میں رب, پھر کسی جگہ پہ آندہ ہے میں رب دی بیوی, استغفر اللہ, نعوذ باللہ. پھر آندہ ہے اور اے بات کہہ کے انہیں قرآن کا بھی انکار کیتا ہے. رب کعبہ فرمانے نے قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد. اللہ کلا ہے, اللہ کلا ہے, نہ او دی بیوی ہے, نہ او دا بیٹا ہے, نہ او دا باپ ہے. انہیں قرآن دا بھی انکار کیتا ہے. ایمان نال دسو جڑا قرآن دا انکار کرے وہ مسلمان ہو سکتا ہے؟ وہ مسلمان نہیں ہو سکتا. جے چاہے کہ انہوں نبی تسلیم کیتا جائے. اللہ اکبر اللہ. ایک مقام تے آندہ ہے پھر میں تے میں وچوں ہی میں پیدا ہو گیا, پتہ ہی نہیں ہے. پھر ایک مقام تے کی آندہ ہے ہائے ہائے کرم خاکی ہوں میرے پیارے نہ آدم زاد ہوں. کرم خاکی ہوں میرے پیارے نہ آدم زاد ہوں. بشر کی جائے نفرت اور انسانوں کی آر. آندہ نہ میں مٹی دا کیڑا, نہ میں مٹی دا کیڑا, نہ میں اولاد آدم چو. نہ میں مٹی دا کیڑا, نہ میں اولاد آدم چو. تو ہے کتھو؟ آندہ جڑا انسان پیشاب کرتا ہے نا میں او ہاں. استغفر اللہ, نعوذ باللہ. ہوں بشر کی جائے نفرت اور انسانوں کی آر. یعنی جس جگہ نو دوسرے انداز اندر جس جگہ نو کوئی دوسرا انسان دیکھنا پسند نہیں کرتا میں او چیز ہاں. استغفر اللہ, نعوذ باللہ, استغفر اللہ. اللہ اس قوم نو سمجھ عطا فرما, اللہ ہدایت نصیب فرما. اللہ. ہندوستان دے اندر مولانا نذیر بٹالوی کہہ دیو رحمت اللہ علیہ سب تو پہلے اے دے خلاف کفر دا فتویٰ کر دیتا ہے. اہل حدیث عالم مولانا نذیر حسین بٹالوی نہیں دیتا ہے. اور اگر انہوں دوڑ لگوائیے اے دا پیچھا کیتا ہے, اے دے رستے روکے نے, اے دے چوک روکے نے, تے او دا نام ہے مولانا ثناء اللہ امرتسری رحمت اللہ تعالی. اللہ انہاں بزرگاں دیاں قبراں تے کروڑا رحمتہ نازل فرمائے. اللہ. اور یہ شان یہ بھی سن لو, یہ شان دا اور بھی تذکرہ کرا. ایک جیب چ گوڑ, ایک جیب چ گوڑ, دوسری جیب چ مٹی دا ٹیلا.
ایک جیب چ گوڑ دوسری چ مٹی دا ڈھیلا تے کدے کدے مٹی دا ڈھیلا پایا ہوندا سی استنجے واسطے، اور گڑ کھان دا بڑا شوقین سی۔ کدے کدے کی کردا مٹی دی جگہ گڑ استعمال کر لیندا تے گڑ دی جگہ مٹی استعمال کر لیندا۔ اور آئیے آدم تے نبی تو لے کے عیسیٰ ابن مریم تک کوئی نبی ایک اکھوں کانا کیوں جی ہے سی؟ ایمان نال دسو، ڈرائیور لوگ بھی موجود ہون گے، کسی دی کار، کسی دا مزدا، کسی دا ٹرک، کسی دی بس، او دی ایک ہیڈ لائٹ ایک جلدی ہوئے تے ایک بند ہوئے، جدو موٹر وے تے چڑھے گا چلان ہوئے گا کہ نہیں؟ بولو تو سی بھائیو، کیوں جی عبدالعلیم صاحب ہوئے گا؟ چلان ہوئے گا۔ ٹرک دی بتی ایک ہوئے چلان ہو جائے، بس دی بتی ایک ہوئے چلان ہو جائے، موٹر وے تے گورنمنٹ چڑھن نہ دے۔ ایمان نال پوچھنا، جس انسان دی اکھ ایک ہوئے او ایک اکھ والا ٹرک روڈ تے نہیں چل سکتا تے ایک اکھ والا نبی ہو سکتا ہے؟ ایک اکھ والا کانا نبی ہو سکتا ہے؟ کانا دجال تے ہو سکتا ہے، کذاب تے ہو سکتا ہے، جھوٹا اور بے ایمان تے ہو سکتا ہے، لیکن نبی نہیں ہو سکتا۔ اللہ اکبر اللہ۔ آئیے آخری باتاں نے 15 اپریل 1907 دے اندر مولانا ثناء اللہ امرتسری رحمت اللہ علیہ نے جدو 4 چفیرے ہوئے دے راہ بند کر دیتے تے تنگ آ کے تنگ آ کے کی کردا ہے مولانا ثناء اللہ امرتسری کہہ دو رحمت اللہ علیہ خط لکھدا انہاں نوں، نوٹ کرنا تاریخ 15 اپریل 1907، خط لکھدا ہے، آندا ہے مولوی ثناء اللہ تو میریاں ساریاں راواں بند کر چھڑیاں نے، میری جان چھڈ ہی دیویں آ، اچھا جے تو نہیں چھڑدا نا تے پھر انج کر میرے نال مبالغہ کر لا، کی کر لا؟ مبالغہ کر لا۔ اللہ اکبر۔ لیکن جنہ نہ مننا ہوئے او من دے، او نہیں من دے۔ اللہ اکبر۔ انہاں آکھیا محمد صلی اللہ علیہ وسلم جے چانن لے آویں اسی من لاں گے، او منے پھر بھی نہیں۔ ابو جہل نے آکھیا محمد میری مٹھی چ کی ہے؟ فرمایا میں دساں کہ مٹھی والے دسن؟ آندا جے مٹھی والے دس دن تے پھر گل اور پکی ہو گئی، میرے نبی اجے بولے نہیں تے روڑا کلمہ پڑھنا شروع کر دیتا، روڑا کلمہ پڑھنا شروع کر دیتا۔ ابو جہل پھر بھی منیا نہیں منیا۔ اللہ اکبر اللہ۔ ابو جہل نے دیکھیا سارے سپ موسیٰ دا ڈنڈا سپ بن کے سارے کھا گیا ہے، جننے جادوگر سن کہنے لگے آمنا بے رب ہارون و موسیٰ، اسی موسیٰ دے اور ہارون دے رب تے ایمان لے آئے۔ لیکن فرعون پھر بھی منیا کی آندا ہے لَأُقَطِّعَنَّ أَيْدِيَكُمْ وَأَرْجُلَكُمْ، اوے جادو کرو موسیٰ دے رب تے ایمان لے آن والے ہو تواڈے اعضاء کٹ دیاں گا۔ انہاں آکھیا جو مرضی کر لے ہن اسی پھر سکدے نہیں پھر سکدے۔ خط لکھیا آندا جویں میں خط لکھ رہا مولوی ثناء اللہ اوویں ہی چھاپنا ہی۔ اس وقت رسالہ ہفت روزہ اہل حدیث چھپدا سی، اج بھی رسالہ اہل حدیث 106 راوی روڈ تو چھپ رہا ہے، تنظیم اہل حدیث رسالہ چوک دال گرہ تو چھپ رہا ہے۔ آندا اپنے رسالے دے اندر اور مولانا ثناء اللہ امرتسری رحمت اللہ علیہ امیر ترین آدمی سی، اللہ ذمہ دار اخبار بھی چھپدا سی،
आना अपने रसाले के अंदर मेरा ये मजमून शाया करना है और मुबाला इस अंदाज अंदर कि जेड़ा झूठा होवे वो सच्चे की जिंदगी च मर जाए ते मरे केड़े मर्ज अंदर ताउन बीमारी अंदर या हैजे की बीमारी अंदर ये दो बीमारियां भी लिखी गई या हैजे की बीमारी अंदर या ताउन की बीमारी अंदर मरे। मौलाना सनाउल्लाह अमरसरी रहमतुल्लाह अलैह एदे मुबाले नू कबूल कर लिया एदे चैलेंज नू कबूल कर लिया। अल्लाह अकबर अल्लाह खत छाया कर दिता 25 मई 1907 के अंदर इन्हें खत किदों लिखा सी 15 अप्रैल 1907 अंदर ये रसाले के अंदर कदों छपया 25 मई 1907 के अंदर ये रसाले के अंदर छाया होया और इस बेईमान तक भी पहुंचा। अल हामुल बदर कादियान के अंदर एदा कोई छपदा सी ओदे अंदर इन्हें वो शुक्रिया भी अदा किया कि ठीक है तुसा जो जिवें मैं लिखिया सी तुसी उवें खत मेरा छाया किया है। अल्लाह दा करना अल्लाह अकबर अल्लाह। मौलाना सनाउल्लाह अमरसरी रहमतुल्लाह अलैह 25 मई 1907 के अंदर एजा मजमून हफ्त रोज़ा एल 20 के अंदर शाया किया और 25 मई 1926 के अंदर ए बेईमान लाहौर के अंदर एक लैटरीन च मरिया। कित्थे मरिया? लैटरीन च मरिया। मेरे पाक पैगंबर जनाब मुहम्मद रसूलुल्लाह तवज्जो है जी सल्लल्लाहु अलैहि वसल्लम जदों विसाल फरमाया इंतकाल फरमाया आप दे दफन करन ते सहाबा तजब्जब दा शिकार हो गए कि नबी कायनात सल्लल्लाहु अलैहि वसल्लम ताई किथे दफन किया जाए। अबू बकर सिद्दीक कह दो रज़ी अल्लाह ताला अन्हो फरमाते ने मैं सोने पाक पैगंबर सल्लल्लाहु अलैहि वसल्लम को सुनिया सी आपने फरमाया अल्लाह दा नबी जिथे फौत होवे ओनू दफन भी उथे किया जाए। मेरे नबी हुजराए ऐशा च फौत होए और मेरे नबी नू दफन भी हुजराए ऐशा च दफन किया गया। पाकिस्तान दे मरज़ियो हिंदुस्तान दे मरज़ियो पूरी कायनात दे मरज़ियो अगर इनू नबी मनते हो तो फिर इनू लाहौर की उस लैटरीन च दफन करना चाहिए। ये नबी ए झूठा बेईमान और कज़्ज़ाब और दज्जाल बेईमान एदी जितनी भी तजलील की जाए उन्नी ही कम है कि मेरे मुहम्मद के मुकाबले जो खड़ा होए वो नबी नहीं हो सकता वो दज्जाल हो सकता है। अच्छा कोई ईमान वाला कोई तौहीद परस्त रब के मुकाबले किसी को बर्दाश्त कर सकता है? क्यों जी? कोई समझदार अपने बाप के मुकाबले किसी को बर्दाश्त कर सकता है? ते मेरे तेरे नबी के बारे ते अल्लाह फरमाते ने मेरे महबूब नबी सल्लल्लाहु ताला अलैहि वसल्लम तुहाड़ियां बीवियां पूरे जहान के मोमना दियां मावां ने ते मेरा नबी क़यामत तक आने वाला हर मोमन ओदा मेरा नबी रूहानी बाप है। अल्लाह अकबर सल्लल्लाहु ताला अलैहि वसल्लम 1908 के अंदर 26 मई 1908 के अंदर 15 अप्रैल 1907 के अंदर खत लिखता है 25 मई 1907 के अंदर खत छपदा है 26 मई 1908 के अंदर लाहौर की किसी लैटरीन मर जाता है। मौलाना सनाउल्लाह अमरसरी रहमतुल्लाह अलैह 1948 फौत होए 1948 के अंदर फौत होए। तकरीबन
اس بے ایمان تو بعد 40 سال مولانا زندہ رہے. کتنے سال؟ 40 سال زندہ رہے. مرزائیاں نے 4 سال بعد پھر رولا پا دیتا. 1912 دے اندر 1912 دے اندر رولا پایا نہیں جی شرط ایویں نہیں سی, شرط ایویں نہیں سی, مبالہ ایویں نہیں سی, بلکہ مبالہ ایویں سی جیڑا جھوٹا ہوئے گا وہ زندہ رہے گا تے جیڑا سچا ہوئے گا وہ مر جائے گا. ہندوستان دے اندر سردار بچن سنگھ, سردار بچن سنگھ سکھ جج او دے ہاں مباحثہ, او دے ہاں اے مقدمہ اور کیس گیا. مرزائیاں نے بھی عدالت دا رخ کیتا, اہل حدیثاں نے بھی عدالت دا رخ کیتا. اس وقت انعام کنا 300 روپیہ, کنا 300 روپیہ. مولانا ثناء اللہ امرسری رحمت اللہ علیہ نے اپنے دلائل پیش کیتے اور مرزائیاں نے اپنے دلائل پیش کیتے. سکھ مرزائیاں والوں تے ہو سکتا ہے, سکھ کافراں والوں تے ہو سکتا, انہاں دی حمایت کیوں جی کر سکتا ہے کیونکہ وہ بھی کافر ہے یہ بھی, لیکن سکھ اہل حدیث دی حمایت نہیں کر سکتا, مسلمان دی حمایت نہیں کر سکتا. لیکن جڑا سچ ہوتا ہے نا, جڑا سچ ہوتا ہے وہ آندے نے جادو وہ جو سر چڑھ کر بولے. سردار بچن سنگھ نے 1912 دے اندر مولانا ثناء اللہ امرسری رحمت اللہ دے حق چ فیصلہ دیتا کہ مولانا تسی سچے ہو, مرزائی جھوٹے نے. اور 300 روپیہ اس دور دے اندر ہندوستان دی عدالت اندر مولانا ثناء اللہ امرسری رحمت اللہ علیہ نے انعام دیا. 1912 دے اندر سکھاں نے مرزائیاں نو جھوٹا آکھیا اور 1974 دے اندر پاکستان دی حکومت نے مرزائیاں نو جھوٹا آکھیا. دعا ہے اللہ پاک انہاں لانتیاں نو اور دجال فتنے نو اللہ ہمیشہ واسطے نیست و نبود فرمائے. میرے محمد کو کسی شاعر نے آکھیا, آخری بات ہے, آندھا گالڑ کھجور تے چڑھیا, گالڑ ویکھیا جی کہ نہیں, کیوں جی, گالڑ کھجور تے چڑھیا کیڑا پھل توڑ کے لے گیا ہے, کیڑا پھل توڑ کے لے گیا ہے. کتا کپا چو لنگ گیا کیڑا رضائی بنا کے لے گیا ہے. مرزے کیتا نبوت دا جھوٹا دعویٰ کی دین اسلام نو فرق پہ گیا ہے. ایہو جے کئی پیدا ہون لیکن قرآن حدیث نو کوئی فرق پینا, جویں گالڑ کولو پھل نہیں ٹوٹیا, جویں کتا رضائی نہیں بنا سکیا, ایویں سمجھو ایویں نبوت دا جھوٹا دعویٰ کرن دی وجہ تو اسلام نو کوئی نقصان نہیں پہنچ سکتا. آج وقت ہے ہر بھائی اپنی اپنی جگہ تے کوشش کرے. اے چور دروازیاں چو, اے چور رستیاں تو بڑیاں کوششاں بڑیاں کافشاں ہو رہی ہیں. جان دے ہو نا, شیعہ دا جلوس نکلے تے اوتھے کرونا, کیوں جی اوتھے بولو تو صحیح, شیعہ دا جلوس سندھ چ نکلے, لاہور چ نکلے, اوتھے کرونا کوئی نہیں. تے تانوں کسے چوک جلسہ کرن دی اجازت ہے, کسے اہل سنت وال جماعت نو جلسہ کرن دی اجازت ہے, کسے دیوبندی نو اجازت ہے, کسے اہل حدیث نو اجازت ہے. پھر پچھلے دنوں بات سنی ہوئے گی کہ نہ آکھیا کہ سانو ممبرشپ بھی ملنی چاہیے, جی میں غیر اقلیتاں نو حقوق ملے. تسی اے بات من جاؤ کہ اسی عیسائی ہاں, پھر جو قرآن حدیث نے حقوق دیتے نے وہ مل جان گے. تسی تے من دے, تسی تے اسی مسلمان ہاں, تسی عیسائی نہیں, تسی مرتد ہو. اور مرتدین دی سزا حکومت وقت دی ذمہ داری ہے. مرتدین دی سزا واجب القتل ہے. جو اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم دی نبوت تے ڈاکہ ڈالے او دی سزا ایک ہی ہے. جویں قاضی علم دین شہید نے, جویں قاضی غازی
علم دین شہید نے جس طرح گستاخ نو واصل جہنم کیتا، اے سزا اے ہوئی۔ آخری بات یاد ہوئے گی کہ انہاں لوگاں میرے محمد دی شان چ گستاخی کیتی، عرب دے لوکی نے، میرے نبی دے رشتہ دار بھی نے، نبی دے رشتہ دار بھی نے صلی اللہ تعالی علیہ وسلم۔ ابو لہب دے پتر نے، میرے نبی غصے جا کے آنے نے اللہ جنگل دے کتیاں چوں، جنگل دے درندیاں چوں کوئی انہاں تے درندہ مسلط کر دے، باوے نبی دا رشتہ دار کیوں نہ ہوئے، جدو کوئی نبی دی گستاخی کرے گا او دی سزا کیے واجب القتل ہے۔ ابو لہب دے پتر گئے آندے بابا محمد بھائی نے اے لفظ بولے نے، ابو لہب نے کلمہ نہیں پڑھیا لیکن اس بات نو منن تے مجبور ہے جو محمد نے کہہ دیتا ہے وہ ہو کے رہنا ہے صلی اللہ علیہ وسلم۔ آخر پھر بھی بیٹا باپ سی، او دا بیٹا سی، رات نو لیٹن لگے، چار چفیرے لوگاں دیاں چار پائیاں، درمیان چار پائیے دی، جنگل چو شیر آیا، ساریاں دے منہ سنگدا گیا، جتھے ابو لہب دا پتر گستاخی کرن والا آیا، چیر پھاڑ کے زمین تے رکھ دیتا۔ او کائنات دے لوگوں، میرے محمد دی گستاخی جنگل دے شیر نو نہیں ہے، مسلمانوں تواڈے کولوں کیویں محمد دیاں گستاخیاں برداشت ہو رہی ہیں؟ اللہ اسی کمزور ہاں، اللہ اسی کمزور ہاں، اللہ اسی کمزور ہاں، سانو معاف بھی کر دے، سانو جرت بھی دے دے کہ ہر وہ شخص جیڑا تیرے محمد دی رسالت دے بارے غلط بیانی کرے، اللہ اسی ہر میدان اندر او دا مقابلہ کرن والے بن جائیے، چاہے حکومت ہوئے، چاہے وزراء ہون، چاہے کوئی بھی ہوئے، اللہ سانو ایسی جرت دے دے کہ اسی ہر موڑ تے ہر فورم تے تیرے محمد دی نبوت دا تحفظ کرن والے سپاہی بن جائیے۔ آخر دعوانا الحمدللہ۔